حنزلہ رضی اللہ تعالیٰ عنہ دے شہادت دا واقعہ دے جی. درمی حنزلہ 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 درمی حنزلہ پاتی کی گنا غزہ کوئی سمر بخت ورد چی رسولی جنازہ کوئی درمی حنزلہ یا ولش پئی دوا دوا درمی حنزلہ اولش پئی دوا دوا درمی حنزلہ خبل بی بی ور توینا کوی پات شاہی سار شادی دنو نابا سبا کوی درمی حنزلہ او دا رسول اللہ دیدن چیو نشی درمی حنزلہ دا رسول اللہ دیدن چیو نشی درمی حنزلہ یا زڑگے مکلا تسلا کوی پریگ دا بی بیستا دیدن باوشی کا اللہ کوی درمی حنزلہ سبحان اللہ یا لان دی پزمکا یا پزمکا را غزار شو درمی حنزلہ یا لان دی پزمکا یا پزمکا را غزار شو درمی حنزلہ او پاک رسول ور تجڑا کوی پاک رسول ور تجڑا کوی یا گورا شکان جہادنا پر اختیا کوی درمی حنزلہ سبحان اللہ او دوڑا لاسے یا لاسے پوی نسر دی زار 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 درمی حنزلہ نن سبا کو تقاضو چتی گی جی تبلیغ دا پارا دا چھا وقت زڑا لگی جی نیت تو کئی سوک نہ تیار ہے دلہ ذکر دا پارا سوک نہ تیار ہے او دوڑا لاسے یا لاسے پوی نسر دی درمی حنزلہ لکنک رضا چی بریخنا کوی لکنک رضا چی بریخنا کوی وائی راہی جان وادا خود غاسی مزا کوی درمی حنزلہ یوزے بھائی درمی حنزلہ پاتی کی گنا غزا کوی سمر بہترین دے چی رسولی جنازا کوی درمی حنزلہ وائی درمی حنزلہ پاتی کی گنا غزا کوی یا سمرا بخت ور دے چی رسولی جنازہ کوی درمی حنزلہ جزاک اللہ